بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، برطانیہ وچ بڑا ہی سوہنا ویلا لنگھیا۔ جیویں جیویں 8 تاریخ نیڑے آ رہی ہے، دل اداس ہو رہیا ہے۔ اس اداسی وچ اپنے دیس، اپنے وطن واپس پرتن دی خوشی وی، تے کئی دناں مگروں اسیں اپنے گھراں ول مڑ رہے ہاں۔ یو کے وچ جنا ویلا لنگھیا، سجناں متراں، بیگانے دیس دا احساس اک لمحے لئی نہیں ہون دتا۔ بہرحال، اسیں دنیا دے کسے کونے اتے وی جائیے، ساڈا دل پنجاب وچ ہی دھڑکدا ہے۔ ساڈیاں روحاں اس دیس نال انج بھجیاں ہوئیاں نیں، جیویں ایہناں نوں ایتھوں آزادی ملی تے سمجھو وعدے پورے ہو گئے۔ مانچسٹر، برمنگھم، نوٹنگھم، بریڈفورڈ تے لندن دے سجناں متراں اجیہی محبت دتی جیہدا بیان ہی ممکن نہیں۔ ایتھے گزری ہر شام میرے لئی اوہ انمول خزانہ ہے جیہڑا ایتھوں لے کے جا رہے ہاں، تے ایہہ سمجھ نہیں آ رہی کہ ایہہ خزانہ تے یاداں سانوں کیویں چین لین دین گیاں۔ سجناں متراں نال ملاقاتاں دا سلسلہ فیر شروع ہوئے گا تے انج ہی شاماں وچ پریت دا رنگ بھراں گے۔ بہت سارے متر پیاریاں نے پاکستان نوں فون کر کے کجھ اجیہے سوال کیتے نیں جنہاں دا جواب میں نہیں دینا چاہندا، پر چونکہ میری بنیاد وچ صحافت ہے تے اک صحافی جنی وی کوشش کر لے، اوہ بولن تے لکھن توں دور نہیں جا سکدا۔ مینوں اپنے دیس دے سجناں متراں یو کے بارے جیہڑا سب توں زیادہ سوال کیتا، اوہ اوورسیز پاکستانیاں دیاں سیاسی سرگرمیاں بارے سی۔ ایہہ سوال میرے توں پچھ رہیا ہے کہ کی جیہڑا تاثر موجود ہے کہ سمندروں پار وسن والے پاکستانیاں دا رجحان بڑی شدت نال پی ٹی I ول ہے، کی ایہہ گل درست ہے؟ میں یو کے وسن والے سوجھواناں نال بڑی تفصیل نال وچار وٹاندرا کیتا ہے۔ ایتھوں دے سیاسی ماحول دیاں نبضاں وی ٹٹولیاں نیں تے ایہہ گریڑ لاہن دی وی پوری کوشش کیتی ہے کہ یو کے وسن والے پاکستانی کی سوچدے نیں۔ سجنو تے مترو، میں کدی وی تبصرہ کرن وچ ترکڑی دے دوواں پلڑیاں نوں برابر رکھدا ہاں۔ میریاں تمام تر ہمدردیاں ہر اس شخص نال نیں جیہڑا پنجاب بارے چنگا سوچدا ہے۔ اس ویلے مریم نواز جیویں پنجاب دا مقدمہ لڑ رہیاں نیں، میری نظر وچ اوہ بہت ساری حکومتی خامیاں دے باوجود کسے وی دوجے وزیر اعلیٰ توں بہت مان جوگ نیں۔ میرے یو کے وسن والے اوہ سجن پیارے جیہڑے سیاسی سوجھ دے حوالے نال بہت اچے ناں نیں، اوہناں وچوں اکثریت دا آکھنا ہے کہ اج وی تحریک انصاف دا چاہیوان کسے وی دوجی جماعت دی نسبت بہت زیادہ ہے۔ ایہدی وجہ ایہہ ہو سکدی ہے کہ جو لوک یو کے یا ترقی یافتہ ملکاں دے واسی نیں، جتھے لوکاں نوں برابری دی بنیاد تے ویکھیا جاندا ہے، سب نوں برابر حق مل رہے نیں تے جمہوریت اک ترتیب نال اگانہہ ودھ رہی ہے۔ اس نظام دا حصہ بنن والے لوک ایہہ چاہندے نیں کہ اوہ اپنے دیس وچ وی اجیہا سسٹم ویکھن۔ تحریک انصاف دی سب توں وڈی طاقت ایہہ اوورسیز پاکستانی ہے، جیہڑا کئی ورھیاں توں ایتھے وس رہیا ہے۔ ایہدے نال نال نواز لیگی سپورٹر وی موجود نیں تے پیپلز پارٹی دے نال ذہنی ہم آہنگی رکھن والے دی وی اک وڈی گنتی موجود ہے۔ پیپلز پارٹی نال جڑت رکھن والے بہت سارے اجیہے وی نیں جنہاں دی اتلی پیڑھی ضیاء دور وچ مظالم توں تنگ آ کے مہاجر ہوئی تے ایتھے آئی تے ایتھے ہی رہ گئی۔ ایہہ لوک اج وی ذہنی تے نظریاتی طور تے اوسے پیپلز پارٹی نال جڑے نیں جیہڑی ذوالفقار علی بھٹو مگروں ضیاء دی آمریت دے خلاف مزاحمت کردی رہی سی۔ اس مگروں اس پیپلز پارٹی نال کی ہویا، بے نظیر تے زرداری نے پنجاب نال کس قسم دے رشتے رکھے یا فیر اوہناں نے ترقی پسند سوچ نوں کیویں اپنے مفاداں دی سولی چاڑھیا، ایتھوں دا جیالا شاید اوہناں کوڑیاں حقیقتاں توں واقف نہیں۔ اوہ اپنے اوسے رومانس وچ زندہ رہنا چاہندا ہے جیہڑا اج توں 40 ورھے پہلاں اوہدی حیاتی دا حصہ بنیا۔ جتھوں تیکر تحریک انصاف دا معاملہ ہے تے ایہدی وی اک وڈی وجہ ملکی حالات توں دوری ہے۔ پہلی گل تاں ایہہ کہ میرے جیہے لوک جنہاں نے عمران خان دی تبدیلی دے نعرے مگروں حمایت کیتی، اس ویلے ہی مایوس ہو گئے سن جدوں اوہنے پنجاب جیہے صوبے اتے عثمان بزدار جیہا نااہل تے نکما وزیر اعلیٰ مسلط کیتا۔ عثمان بزدار آکھن نوں تے وزیر اعلیٰ سی، پر اصل وچ سرکار اوہ مافیا چلا رہی سی جنہے عمران خان نوں وی سیاسی طور اتے ڈاڈھا نقصان پہنچایا تے ایہدے نال نال تحریک انصاف دے نال جڑی اس گنتی دے خواب وی تروڑے جیہڑی ایہہ سمجھدی سی کہ شاید تبدیلی حقیقی بنیاداں اتے بحالی دیوے گی۔ اوورسیز پاکستانی اس حقیقت توں پوری طرح آگاہ نہیں۔ اسیں چونکہ عثمان بزدار دی حکومت وی ویکھی تے اوہدی پنجاب نال دشمنی تے نااہلی وی عملی طور تے بھوگی، سو میں چنگی طرح تجزیہ کر سکدا ہاں کہ ساڈا اوورسیز پاکستانی صرف اور صرف اس کر کے پی ٹی I نال زیادہ ہمدردی رکھدا ہے کہ اس ویلے عمران خان جیلے بند ہے تے اوہدی جماعت نال اوہ سلوک ہویا جیہڑا ضیاء نے کسے زمانے وچ پیپلز بانڈ نے کیتا سی۔ تمام تر نالائقیاں دے باوجود اوورسیز پاکستانیاں دی اک وڈی گنتی ایہہ سمجھدی اے کہ شاید اج وی جیکر کوئی سچی تبدیلی آ سکدی اے تاں عمران خان دی حکومت نال ای آ سکدی اے۔ ہن اس حقیقت نوں تسیں سمندر پار پاکستانی دا زمینی حقائق توں ناواقف ہون دا ناں دے سکدے او، یا فیر ایہہ آکھ سکدے او کہ اوہ پاکستان وچ آئین تے قانون دی حکمرانی ویکھنا چاہندے نیں۔ بہرحال، اگر میں حقی سچی رائے دیواں تے مریم نواز دے آؤن نال نواز لیگ دے چاہیواناں دی تعداد ودھی اے۔ اوہناں دا صرف اک کم زیر بحث اے کہ اوہ کسے وی سفارش نہیں مندیاں۔ جو کرنا چاہندیاں نیں، اوہ کر گزردیاں نیں۔ کسے گوگی یا اجیہے مافیا دے ہتھوں یرغمال نہیں بندیاں۔ ہاں، مگر اک خاص حلقہ ضرور اے جیہڑا اوہناں دے ناں نوں خراب کر رہیا اے، پر ایہہ ایڈا وڈا نقصان نہیں جیہدے نال اوہناں دیاں ہمدردیاں نوں صفر کر دتا جائے۔ نواز لیگ دا اثر و رسوخ یو کے وچ پہلے دی نسبت بہتر ہویا اے، پر اج وی تحریک انصاف دے چاہیواناں دی گنتی پاکستان دے کسے وی وڈے سیاسی طبقے توں یا گروہ توں زیادہ اے۔ سجن پیاریو، سیاست اک اجیہا کھیڈ اے جیہڑا مسلسل جاری اے۔ ایہنے انج ای چلدے رہنا اے تے لوکاں دے رائے وی ویلے دے نال نال تبدیل ہوندی رہنی اے۔ میری دعا اے کہ رب سچا ساڈے سجناں متراں نوں سیاسی اختلافاں دے باوجود اک دوجے نال انج ای گنڈھ کے رکھے جیویں اوہ رکھ تے اگن والے پتے ہون۔ جیوندا رہوے میرا سوہنا پنجاب تے وسدے رہن میرے دیس پاکستان دے نال محبتاں رکھن والے۔ اج لئی اینا ای، اگلی ملاقات تیکر اجازت دیو۔ رب راکھا۔